حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ صحیح البخاری کھول لینا باب الخمس کٹ لینا وہ دے بھی تو حدیث مل جائے گی اسی تائیں تے کہنے پڑھیا کرو پڑھنا امام تازہ ہوں دے تے بندے دا دل کر دے ایمان بد دے تے پھر بندہ حلال والا جام دے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ رزق حلال کمایا کر دے سن میرے پیغمبر نال جنگاں لڑیا کر دے سن کچھ غنیمت دا مال بھی کٹھا ہویا فوت ہون لگے نے اپنے بیٹے عبداللہ بن زبیر نو بلایا فرمایا میرا بیٹا میرے سر تے قرضہ بڑا زیادہ ہے تے جدوں میں فوت ہو جاواں میرے مرن تو بعد سب تو پہلا میرا قرضہ اتارنا ہے تے قرضہ اتارن تو بعد پھر جتھے کو دینا ہے وہ سارا مال دے دینا ہے تے میرا پتر جدوں مشکل پیش آوے نا قرضہ اتارن دے اندر جدوں کوئی بھی میرے تو بعد تیرے تے مشکل آ جاوے تے تو میرے مالک نو یاد کرنا ہے میرے مالک کو مدد منگنی ہے حضرت عبداللہ بن زبیر کہندے نے ابا جی اج دسیو تسی غلام ہو میں تے ہی سمجھدا رہا کہ تسی آزاد ہو آج پتہ لگا کہ تسی غلام ہو دسو نا تواڈے مالک دا نام کی ہے حضرت زبیر بن عوام اپنا چہرہ تاں کر کے کہندے نے میرا مالک میرا اللہ ہے میرا مالک میرا اللہ ہے لہذا پتر زندگی تے جدوں بھی مشکل آ جاوے تے میرے مالک کو مدد منگنی ہے حضرت عبداللہ بن زبیر فرماتے ہیں میرے باپ دے جان تو بعد میں نو زندگی جدوں بھی مشکل آئی ہے تے میں دعا بھی انجی کی ہے میں آکھیا ہے میرے باپ دے مالک اے زبیر بن عوام دے مالک میرے تے اج مشکل آ گئی ہے فرماتے ہیں اللہ مشکل آسان کر داریا میرے باپ فوت ہو گئے فوت ہو جان تو بعد میں قرضہ موٹا قرضہ جڑا لکھائی وچ جدا پتہ سی میرے باپ نے دسیا سی فرماتے نے میں سارا جمع کیتا تے او قرضہ 22 لاکھ روپیہ بنیا 22 لاکھ روپیہ میرے باپ دے سر تے قرضہ فرماتے نے میں 22 لاکھ روپیہ قرضہ ہن سنیا جے برکت سنیا جے ہاذا من فضل ربیا جو کچھ ہوندا ہے دبیا انج نہیں حلال کمائی دی برکت ویکھیا جے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ فرماتے نے 22 لاکھ روپیہ میں اپنے باپ دے سر تو قرضہ لایا تے قرضہ لا کے میں حساب لگایا میرے باپ دے 7 محل 7 مکان مدینے اندر میرے باپ دے 2 محل مصر اندر نکلے میرے باپ دا ایک محل کوفے وچ نکلیا ایویں کر کے کئی مکانات میرے باپ دے سن فرماتے نے قرضہ لا دیتا لان تو بعد 4 سال میں حج دے موسم میں اعلان کردا رہا ہاں اور لوگوں میں زبیر دا بیٹا عبداللہ بن زبیر میں اعلان پیا کرنا میرے باپ کو کسے نے قرضہ لینا تے لے لے فرماتے نے 4 سالوں کا نو قرضہ دندا رہیا جڑا جناب میرے باپ دے سر تے قرضہ سی 4 سالاں تو بعد جدو ٹوٹل جائیداد دا حساب لگایا گیا تے میرے باپ دی جائیداد 5 کروڑ تے 2 لاکھ روپیہ بن گئی 5 کروڑ 2 لاکھ روپیہ بچ گیا حضرات محترم برکت ہے حلال دی